سونی ہو گئی اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی بیوی سارا پر پتر کوئی نہیں تے بیوی نے مشورہ دیتا کہ بڑیری عمر ہو رہی ہے تسی اولاد تو محروم نہ رہو ایک اور شادی کر لو اللہ ہو سکتا دوسری بیوی جو پتر دے دے وے مشورہ بھی آپ دیتا شادی بھی آپ ہی کرائی حضرت حاجرہ نال شادی کرا دیتی ہن اللہ دے نبی ابراہیم ایک دعا کر دینے وہ دعا کی ہے پڑھیے قرآن بے مرشدہ چپ روے جدہ مرشد علی ہے او بولے سبحان اللہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دعا ماں پہ کر دینے عرض کر دینے ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین عرض کر دینے میرے ربا من نیک پتر عطا کر دے اس باز دے صوفیہ فرما دینے جدوں بھی اللہ کو پتر مانگو صرف پتر نہ مانگیا کرو اللہ کو نیک پتر مانگیا کرو عرض کی تھی ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین عرض کی تھی میرے رب اے میرے رب منو پتر دے دے میاں صاحب نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے کر کریں گزر بہاں میں آمین آمین سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے کدے ابراہیم نے آکھیا ربی حبلی من الصالحین پتر دے کدے زکریہ علیہ السلام نے آکھیا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے نبیاں آکھیا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء نبی بھی پتر مانگ دے رہے ابراہیم بھی مانگیا اللہ دے دیتا فبشرناہ بغلام حلیم فرمایا اسا ایک حلیم پتر دی بشارت دیتی حلیم حلم والا نرم مزاج پڑھیے قرآن دے بارے جڑا آیا اور سوچ لو جو سبحان اللہ باندھی ہے تو ٹھیک ہے نہیں باندھی تو چلو پھر بھی ٹھیک ہے جو باندھی ہے پھر رون تے نہ مارو کچھ بولو سبحان اللہ ہن پتر کیڑا آیا او دا نام کی یہ سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا اللہ نے فرمایا یاد کرو میرے اسماعیل نو انہو کانا صادق الوعد وکانا رسول النبی وعدے نو سچا کر دین والا رسول بھی تے نبی بھی گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام دے تاتا جان حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام ان پتر آ گیا جیڑی بیوی وچو اولاد ہوئے خصوصاً پتر ہوئے مرد دا رجحان اس بیوی تے اس بچے وال زیادہ ہوندے اس گھر وچ زیادہ جائے گا اگر دو بیویاں ہوں تے محبت زیادہ فطری طور تے اس بیوی نہ لو دیئے جدے وچو اولاد ہوئے ابراہیم علیہ السلام بھی زیادہ وقت حاجرہ دے بیڑے گزارنا کیوں پتر سی نا تے پتر نو ملن جانا گودی چ بٹھانا متھا چمنا پیار کرنا ادھر بی بی سارا نے ویکھیا کہ ادھر تے پتر ہو گیا تے شادی میں آپ کرائی مشورہ بھی میں آپ دیتا تے ہن میرے شوہر ہر ویلے اوتھے بیٹھے رہندے قریب بٹھا کے کہنے لگی ہم میرے کو آ برداشت نہیں
کہ تسی ہر ویلے حاجرہ دے ویڑے رہو تے اپنے پتر نال پیار کرو تے اس بیوی دے سامنے رہو تے میں انتظار کر دی رہا. فرمایا سارا کی چاہنی کہنے لگیاں کہ ماں تے پتر نو میری نگاہاں تو دور کر دیو، میں برداشت نہیں کر سکتی. ابراہیم نے آسمان وال ویکھیا کہ ساری زندگی امتحان دیں دیں گزر گئی تے جے پتر 90 سال دی عمر دے بعد میلی پہ آئے تے ہون پھر امتحان پھر جدائی. اللہ فرمایا جو سارا کہن دی اوہی کرو. ڈاڈا امتحان آ گیا اولاد والا آکھیا جو سارا کہن دی وہ کرو. ابراہیم علیہ السلام نے حاجرہ نو نال لیا تے پتر نو گودی چ اٹھایا، تھوڑے جے ستو کھجوراں تے پانی لیا تے ٹر پے. ہن رب دا حکم ہے جتھے حکم دیواں گے اوتھے جا کے رکنا ہے. ملک شام تو ٹر دے جا رہے بیوی تے پتر نو لے کے ٹر دے جدو ایتھے آئے نا جتھے بیت اللہ جتھے کعبہ ہے اس مقام تے پہنچے تے اللہ فرما رک جاؤ، ایتھے ہی رک جاؤ، ایتھے بیوی بچے نے چھوڑ کے جاؤ تے بولنا نہیں. ابراہیم علیہ السلام بولے نہیں، بیوی تے بچے نے بٹھایا، ستو کھجونا تے پانی رکھیا تے چپ کر کے ٹور پہ تے بیوی سعادت مند، بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی. اور بی بی حاجرہ علیہ السلام کونین دی والی صلی اللہ علیہ وسلم دی دادی جان حضرت حاجرہ بی بی جدے قدم لگ جانتے رب پہاڑیاں نو صفحہ مروہ نو اپنی نشانیاں بنا دیں دے. او بی بی حاجرہ پاکیزہ عورت، ایسی فرما بردار بیوی تے ایسی عظمتہ والی ماں جدو ویکھیا کہ شوہر چھڑ کے جا رہے نے تے پوچھ دیا نے ٹر چلے ہو تے کدے سہارے چھڑ کے چلے ہو. ارد گرد ویکھیا تے جنگل تے پہاڑ تے بیابان تے بی بی نے پوچھا کدے سہارے. ابراہیم دی اکھے چ اتھرو تے بس رو کے انج کیتا، بولنا نہیں بس اشارہ کیتا. تے بیوی اگو جملہ کی بولیا لو دل دیاں تختیاں تے لکھ کے لے جو. بیوی اگو بول کے کہن دیئے جاؤ تے بڑے مان تے سکون نال جاؤ، جڑے او دے سہاریاں تے ہون او ضائع نہیں ہون دے اندہ ہور آسان کر دے وہاں. توکل ویکھو اس بی بی دا. آج تے اسی بے صبرے ہو جانے آنا. ایک دے غور کیتا جے کہ بچے نو ماں ہوا چ اچھالے نا تے بچہ ہس دے تے کوئی ہور اچھالے تے بچہ رون دے. حالانکہ ماں بھی اچھال رہی تے دوسرے بھی اچھال رہے پر ماں باری بچہ ہس دے تے دوسرے ہماری رون دے. کیوں؟ کیونکہ بچوں نے اپنی ماں تے مان ہوندہ میری امی نے منو ڈگن نہیں دینا. بندیا تینوں اپنے رب تے انک تے یقین ہونا چاہیے کہ میرے رب منو ڈگن نہیں دینا. انک تے یقین اپنے رب تے رکھ کہ میرے مالکہ منو ڈگن نہیں دینا. ابراہیم علیہ السلام بیوی تے بچے نو پہاڑاں چ چھوڑ کے ٹورے نا تے اکھاں چ اتھرو، جدائی، بچھوڑا، ہجر تے بس رو کے آسمان والوے کیا کہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. تے رو کے عرض کی دیا ویکھ لے میں جنگلاں تے پہاڑاں چ اپنی اولاد تے اپنی ذریت چھڑ چلے ہاں، تیرے سہارے چھڑ چلے ہاں. تے جاندے جاندے دعاواں کی کر دے پہ، جاندے جاندے دعاواں کی کر دے. انہاں نو پھلاں دا رزق دیویں، انہاں نو نمازی رکھیں، انہاں تے کرم دی نگاہ رکھیں، انہاں نو اپنا مہمان بنا کے رکھیں. ویکھ لا میں تیرے گھر دے گوانڈے چ جنگل بیابان چ چھڑ چلے ہاں، میری اولاد تے کرم نوازی کریں تے فضل کریں تے انہاں نو پھلاں دا رزق دیویں. اج بھی جا کے مکے ویکھ لو، مکے کوئی پھل نہیں ہوندا، اوتھے تے کالے پہاڑ نے پر دنیا دا کوئی پھل ایسا نہیں جڑا مکے چوں نہ ملدا ہوئے. تے آکھیا یا اللہ انہاں نو رزق وسیع دیویں. کدے مکے جا کے ویکھو مکیاں کدے کو فیکٹریاں نہیں ڈالیاں نہ انہاں کدے کمائیاں کیتیاں. زمانہ کماندا ہے او اج بھی بیٹھ کے پہ کھاندے. آئی نبی دی دعا دا اثر، آئی نبی دی دعا دا اثر. اکھے یا اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کریں، انہاں نو رزق وسیع عطا کریں. ابراہیم روندے ٹر پے، پتر وال مڑ کے ویکھیا. گرامی قدرت رات نالے روندے نالے عرضاں پہ کر دینے آؤ سے عمر گزاری چھلے خار مالی باغ نہیں ویکھن دیندا آیاں جدوں بہاراں. 90 سال دی عمر دے بعد پتر ملے آئے پر مالی باغ نہیں ویکھن دیندا.
آمین آمین آمین۔ بیوی تے پتر نے چھوڑ کے چلے گئے ملک شام۔ ادھر بیوی نے ستو کھجورا پانی تھوڑا تھوڑا کھادا تے پتر نے دودھ پلایا، یاد ہے پھر پانی نہ ملیا، دوڑا لگائیاں آب زمزم نکلیا، پھر کدے عرض کرانگا۔ ادھر ابراہیم علیہ السلام ملک شام اپنی بیوی کو لگے تھے، اللہ نے اتھے بھی ایک پتر عطا کر دیتا، اس سارا جو بھی اللہ نے اسحاق علیہ السلام نبی عطا کر دیتے۔ ہن ایک پتر ملک شام تے ایک مکے اتھے قبیلہ گزریا بنو جرہم، قریب تو حضرت بی بی حاجرہ نے ویکھیا پانی ویکھیا تے او قافلے نے آکھیا اسی کدھر پڑاؤ کرن چلے ساں، کو پنڈ پان چلے ساں، شہر ڈالے چلے ساں، اسی جا کے تے قافلے والے تے ہووے نہ اجازت دیو تے ایتھے ہی نہ اسی بسیرا کر لئیے۔ بی بی حاجرہ نے فرمایا رہ لو، انہاں آکھیا پانی، آپ نے فرمایا قبضہ ساڈا رہے گا تے پیو۔ آب زمزم تے اج بھی قبضہ ہے، اسے خاندان دا جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اجازتاں دیتیاں۔ آؤ گرامی قدر حضرات ابراہیم ہر ہفتے ایک دن ملک شام تو براق تے بیٹھ دینے، دوپہر ویلے مکے پہنچ جاندے نے، سارا دن پتر نہ کھیل دینے، شام نو پھر واپس ملک شام چلے جاندے نے، ہر ہفتے آندے نے، ادھر بھی پتر نو مل دینے، ادھر بھی بیوی نو ملن آندے نے، پتر نو ملن آندے نے، وقت گزردا جا رہا گزردا جا رہا گزردا جا رہا، وہی جڑی چھوٹی جی بستی سی ہولے ہولے مکہ شہر بننا شروع ہو گیا۔ اب زمزم بھی، بیت اللہ کعبہ بھی بن گیا، باپ تے پتر نے پچھلے جمعے تُسا سنیا پھر کعبہ بنایا، کعبہ بن گیا۔ ہن ابراہیم علیہ السلام ایک دن ملک شام لیٹے، پتر اتنا ہو گیا کہ اللہ نے قرآن جو فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ، انج کما کہ پتر تے باپ دا موڈا برابر ہو گیا۔ تقریباً 14 سال حضرت اسماعیل علیہ السلام دی کم و بیش عمر مبارک چڑھ دی جوانی ہو گئی۔ ابراہیم علیہ السلام رات نو لیٹے تھے، خواب وچ ایک فرشتے نے آکھیا کہ ابراہیم قربانی کر۔ آپ نے صبح اٹھ کے نہ تے اللہ واسطے 100 اونٹ قربان کر دیتے۔ اگلی رات لیٹے تھے، پھر فرشتے نے آکھیا ابراہیم اللہ واسطے قربانی کر۔ صبح اٹھے تھے 100 گائے قربان کر دیتی۔ تیسری رات لیٹے تھے، فرشتے نے پھر آکھیا ابراہیم اللہ واسطے کچھ قربان کر۔ آپ نے صبح اٹھ کے 100 دمبا ذبح کر دیتا، قربان کر دیتا۔ چوتھی رات لیٹے تھے، فرشتے نے خواب وچ آکھیا کہ اللہ فرماندا ہے کوئی اپنی وہ چیز قربان کر جڑی تینوں پیاری ہے، تے نال خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا۔ نبیاں دا خواب وحی الہی ہوندی، اللہ دے نبی نے خواب وچ ویکھیا تے آکھیا اللہ پیاری چیز مانگدا ہے تے اسماعیل نالوں تے پیارا ہی کوئی نہیں۔ ہر چداری صرفکن در راہ او لن تنالوا البر حتی تنفقوا، اللہ فرماندا تو اس وقت تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک میری راہ چ او چیز قربان نہ کرے جڑی تینوں پیاری لگدی ہے۔ اللہ چاہتا ہے کہ تینوں میرے تو سوا کوئی اور پیارا نہ ہوئے، سب تو ذات میری پیاری ہوئے، میرے تو بعد میں جو بھی آکھاں جڑا سب تو بہتا پیارا ہے میں وہ بھی آکھاں تے وہ بھی قربان کر، پھر تو محبت جیسا چاہے۔ ہن ابراہیم سب کچھ تے قربان کر بیٹھے سن، مال، جان، وطن، بیوی، بچہ۔ ہن کی حکم ہو گیا کہ پتر قربان کر دے، ذبح کر دے۔ ابراہیم علیہ السلام صبح اٹھے تھے ملک شام تو ٹوڑے ٹوڑے مکے آگئے، آکے بیوی نو قریب بٹھا کے فرمایا کہ میں اسماعیل نو ایک دعوت تے لے کے جانا، میرے یار نے دعوت کی تھی تو میں پتر نو لے کے جانا، تیاری کراؤ تے نال ایک رسی تے ایک چھری بھی ذرا تیز کر دیا جائے۔ بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی تے سیانی تے ہے سی، سمجھ گئی زندگی گزاری سی ابراہیم نے۔ ماں سمجھ گئی کہ بیلا پھر قربانی دا گیا ہے تے بیلا پھر امتحان دا گیا تے امتحان ڈاڑا ہی آگیا۔ ماں نے پتر نو پکڑیا تے کمرے چلے گئے۔ نوجوانو حضرت بی بی حاجرہ نالے پتر نو غسل کران دیا نالے رون دیاں نے، پتر دے تھرے جو کنگی کر دیاں نے رون دیاں نے، سرما ڈال دیاں رون دیاں نے، پتر نو کپڑے پہنا کے روئی جان دیاں نے، تے نالے سینے لا کے متھا چم دیاں نے،
اسماعیل نے عرض کی تھی امی جان میں ابو دے نال دعوت چلے امی جی روندے کیوں؟ ماں نے سینے لا لیا فرما دیا وے پترا اج تیرا ہی نہیں ماں دا امتحان آ گیا اج ممتا دے امتحان دا ویلا آ گیا اج میری تربیت دے امتحان دا ویلا آ گیا فرما دیا وے اسماعیل پترا میں ساری زندگی تیرے باپ نال وفاواں نال گزاری آ تیرے باپ نے مینوں جنگلاں چ چھڑیا میں چپ رہی آ تے پترا ساری زندگی میں تینوں گودی چ لے کے جنگلاں چ پالدی رہی آ تے پترا اج ماں دی تربیت آئی امتحانی اج ابو چھری بھی پھیر دے نگوں بولی نا پترا اج باپ دا ادب کرنا ہوئی اج ابو نے چھری بھی پھیر دیتی بولی نا وے پترا اج باپ دے سامنے بول پیو رہتی دنیا تک کائنات نے کہنا ہے دودھ تے بیڑا سی خون چنگا سی خون چنگا سی دودھ بیڑا سی وے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاویں اج باپ دا ادب کرنا ہی اپنے باپ دے سامنے بولی نا اس پتر نے ماں دے گلے جباواں پائیاں آکھے اماں میں بھی تیرا دودھ پیتا ہے جے تو با وفا ہے تے میں بھی با ادب اماں میں آج انج باپ دا ادب کر دیواں گا رہندی دنیا تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن رہندی دنیا تک